صلی اللہ علیہ وآلہ وسلم. اور سن شان میرے پیر دی, میرا پیر محمد جیڑا آمینہ دلال او سن لو او لوکو وہابیہ دا پیر جے او سن لو او لوکو وہابیہ دا پیر جے بشیر تے نذیر نالے بدر منیر جے بشیر تے نذیر نالے بدر منیر جے. نگران میرے آقا علیہ الصلوۃ والسلام نے میں بنایا اسی چل دے گا تو دے قلعے دے کولے پہنچی. ادھر سورج غریب ہو گیا, ادھر سورج غروب ہو گیا. تو سورج غروب ہو گیا, لوگ اپنے مال مویشی لا کے اندر بجاندے نہیں. تے سیدنا عبداللہ بن عتیق فرماندے نہیں ایسا کیو تسی اس جگہ تے رک جاؤ, ایتھے ٹھہر جاؤ, میں دربان دے تے کوئی تدبیر کراں گا تاکہ میں اندر داخل ہو جاواں, میں کوئی چال چلاں گا تاکہ میں اندر داخل ہون دے اندر کامیاب ہو جاواں. ساتھی پیچھے ٹھہر گئے نے. سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے میں چلدا قلعے دے قریب آیا, دروازے دے کھول آ کے اپنے آپ میں کپڑیاں دے اندر انج چھپا کے بیٹھ گیا جویں کوئی کہیا حاجت دے واسطے بیٹھ جاوے. اے دو دربان دیاں نگاہاں میرے تے پئیاں, کہندا او اللہ دے بندے جلدی اندر آ جا, جے اندر آنا تے آ جا ورنہ میں دروازہ بند کر دیواں گا. ہاتھ لگیا پیڑا مکیاں نے, ہاتھ لگیا پیڑا مکیاں نے, جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے. ہاتھ لگیا پیڑا مکیاں نے, جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے. بکا مکیاں نے لشکیر دیا تے آبادا بدر منیر دیا. بسم اللہ الرحمن الرحیم. وما رميت إذ رميت ولكن الله رمى. شہادت دی انگلی میرے پیر وانگوں, شہادت دی انگلی میرے پیر وانگوں, کھڑی کر کے والآسماتی روانگوں, چن ٹکڑ کر کے دکھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. ہر قسم کی حمد و ثنا, تعریفات, تحلیلات, تسبیحات, تمجیدات, کبریائی, بڑھائی, یکتائی, شہنشاہی, بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق, مالک, غوث اعظم, مدبر الامور, علی کل شیء قدیر, فعال لما یرید. لکھاں کروڑا اربا کربا بے حد و حساب لا تعداد ان کی درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کن و مقام ہر درخشا حبیب کبریا والی بتہا نور الہدا شمس الزہا بدر الدجا خیر الورا احمد ملتبا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت ہون. ساتھیوں، دوستوں، بزرگوں، نوجوانوں اور پردہ دے اندر سماعت فرمانے والے میرے معززات مکرمات روحانی ماؤں بہنوں اور میرے مشفق، میرے محسن، میرے معزز استاد محترم
اور میری جماعت دے بزرگان اور نوجوان، میں جو آیت مقدسہ مظہرہ مکرمہ تواڈے سامنے تلاوت فرمائی، خالق کائنات نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے بڑے معجزات دے نال نوازیا، اور یقیناً آیت کے اندر جو اشارہ اے بھی عظیم اشارہ ہے۔ اللہ فرماندے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، اے پیغمبر جدو تسی پھینکیا، جدو بھی پھینکیا تسی پھینکیا، یقیناً تسی نہیں، وہ اللہ تعالی نے پھینکیا۔ تواڈے ہتھاں دے اندر آئی ہوئی مٹھی بر خاک اے پھینکی تسی ہے، لیکن ان دے اندر انج دی تاثیر عرش والے رب نے پیدا کر دیتی ہے کہ انسان دی عقل حیران ہو جاندی ہے کہ اس دے اندر اتنی تاثیر، اتنا اثر پیدا کرنا۔ اللہ پاک نے اشارہ کیتا کہ وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَا، اے پیغمبر اے تسی نہیں پھینکیا بلکہ عرش والے رب نے پھینکیا۔ گندیاں اتار کے اندر رہنے والوں، اردا گرد تو آنے والوں، قرآن و سنت جو پروانے ہو، آقا علیہ الصلوۃ والسلام دے معجزات کا تذکرہ میں تیرے سامنے کرنا چاہنا تے میں آغاز آقا علیہ الصلوۃ والسلام دے دست مبارک تو، ہاتھ مبارک تو اس تو آغاز کرنا چاہنا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے بڑیاں شاناں، بڑے مقام، بڑے رتبے عطا کیتے نے۔ میرے آقا دے معجزات دے وچوں ایک معجزہ ہاتھاں دے وچوں پانی دا جاری ہونا۔ گندیاں اتار دے اندر رہنے والوں محققین نے، مفسرین نے، محدثین نے جدو ان احادیث کو نقل کیتا تے بعد دے اندر لکھ دینے کہ موسیٰ علیہ السلام نو اللہ نے اے معجزہ عطا کیتا کہ پتھر دے اتے لاٹھی مارم تے 12 چشمے بہ پیندے نے، لیکن اس تو بڑا معجزہ اللہ پاک نے تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا کیتا ہے۔ آقا دے ہتھاں دے وچوں پانی دے چشمے۔ اپنی گل نہیں حضرات، آئیے توجہ فرمائیے، روایت کرنے والے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی اور بھی دیگر صحابہ اس روایت تک تواتر تک روایت پہنچ دی ہے، اور بھی صحابہ مختلف طرق دے نال روایت نو بیان کرتے ہیں۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ زمانے والے ہو، سیدنا انس بیان کرتے نبی علیہ الصلوۃ والسلام دے جانی شار نے سیدنا انس بیان کر دینے، ایک دن اسی سفر دے اندر، حالت سفر دے اندر آؤ، نماز عصر دا ٹائم ہویا ہے، اسی پانی دی تلاش دے اندر، پانی نہیں ملدا، بڑا ڈھونڈیا، ڈھونڈن دے نال بھی پانی نہیں ملدا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے وضو دا پانی آیا ہے، یہ پانی بڑا تھوڑا سی، بہت بڑی جماعت آؤ۔ سیدنا انس بیان کر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ پانی دا برتن میرے کول لا کر کے آندا جاوے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے اے پانی دا برتن آ جائے کہ میرے پاک پیغمبر نے اپنا ہاتھ مبارک اس پانی دے اندر ڈالیا، ایک قلیل پانی، تھوڑا جا پانی، اللہ پاک نے انہی زیادہ برکتاں پا دتیاں نے۔ صحابہ وضو کر رہے نے، وضو بھی کیتا، بعد اندر شراب خود ہو کے رج کے پیتا، جانوراں پلایا۔ اللہ پاک نے اے تشیر میرے پیغمبر دے ہاتھ دی برکت دے آؤ، میرے پیغمبر دے ہاتھ دے اندر اللہ پاک نے معجزہ اے رکھے ہیں، اے پانی بڑھ گیا۔ سیدنا انس فرماندے نے میں خود اپنی اکھاں دے نال ویکھیا، میرے پیغمبر نے ہاتھ پایا ہے، اللہ نے انگلاں دے وچوں پانی دے چشمے جاری کر دتے۔
اللہ نے انگلاں دے وچوں پانی دے چشمے جاری کر دیتے. حضرات طیبہ شریف آگے اگے بڑھیے. سیدنا جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عبداللہ اے ابن عبداللہ اے جریر بن عبداللہ کیا ذل خالصہ دے کولو مینوں اطمینان نہیں دلاؤ گے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے جانی شار فرماندے نے اے یمن دے اندر ایک قبیلہ ہے اے یمن دے اندر ایک قبیلہ ذل خالصہ جس دے اندر بوتے جدی پوجا کیتی جاندی ہے جن لوگ کعبہ اللہ بھی کہندے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جریر بن عبداللہ کیا مینوں دے کول اطمینان نہیں دلاؤ گے؟ فرمایا کون یا رسول اللہ میں تینوں اطمینان دلاواں گا. فرماندے نے میں قبیلہ احمس دے 150 سوار 150 سوار بندیاں نو نال لے آؤ. بہترین سارے شاہ سوار نے یہ سارے بہترین سوار نے کہ میں چل دیا پیغمبر دی خدمت دے اندر آیا. انہاں دے وچوں سارے دے نال کمزور میں شاہ سوار ہاں. میں سواری تے بہنا بھی نہیں آندا مینوں سواری تے بہن دا بل بھی نہیں آندا. میں پیغمبر دی خدمت دے اندر آنا وا آن کے میں اپنے حال احوال بیان کیتے نے. میں تذکرہ کیتا کملی والے آؤ یہ سارے دے سارے آلہ شاہ سوار نے. یہ 150 بندہ قبیلہ احمس دا جڑا میرے نال یہ سارے دے سارا اچھے شاہ سوار نے. مینوں سواری دا ول نہیں آندا. سیدنا جریر بن عبداللہ بیان فرماندے نے میرے پاک پیغمبر نے میرے سینہ پاک تے میرے پاک پیغمبر نے میرے سینے تے اپنا ہاتھ مبارک رکھیا. اس دا اثر میں اپنے سینے دے اندر محسوس کیتا. ایویں میرے پیغمبر نے ہاتھ رکھیا او دا اثر میں سینے دے اندر محسوس کیتا. نال میرے پیغمبر فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا. میرے پیغمبر فرماندے نے ارشاد والے آؤ میرے اس صحابی نو رہنمائی کرنے والا بنا دے. اللہ ان ہدایت یافتہ بنا دے. زمانے والے سیدنا جریر بن عبداللہ فرماندے نے میرے پاک پیغمبر دے ہاتھ لگن دی اے برکت میرے پیغمبر نے دعا کی تھی عرشاں والے اللہم ثبتہ اللہ انو ثابت رکھ اللہ انو بہترین شاہ سوار بنا دے. وجعلہ ہادیا مہدیا اللہ انو بہترین رہنمائی کرنے والا بنا دے. اللہ انو ہدایت یافتہ بنا دے. سیدنا جریر فرماندے نے میرے پیغمبر نے ہاتھ لا کے دعا کی ہے. فرمایا اللہ نے مینوں ایسا شاہ سوار بنایا ہے ایسا شاہ سوار بنایا میرے قدم کتے بھی ڈگ نہیں مگائے. میں شاہ سواراں نوں لے کے اس قبیلہ ذل خالصہ دے اندر پہنچ گیا. ادھروں آن والے بندے نے پیغام دیتا ادھروں پوجن والا جیڑا ہے نا ادھر تکرا پیغام پہنچ گیا. اے اپنے فال تیر دے فال پیا نکالدا فال پیا نکالدا وے اے تیر کڈن گیا وے. دسن والیاں دسیا نبی دے جانی سار پہ آندے نے پیغمبر دے جانی سار پہ آندے نے. اے آن گئے تے آن کے تیرا سارا کام درم برم کر دین گے. سیدنا جریر بن عبداللہ چار دوڑے نے آگ لگا کے انہوں راکھ کر دیتا. اے بندہ فال پیا نکال گئے آ کے فال والے تیر توڑ دیتے نے تے دعوت دیتی ہے اپنی زبان وچوں لا الہ الا اللہ دے قرار کر لے. تیر توڑے انہاں نے نبی دے جامی شار دے کہنے دے لا الہ الا اللہ دی پکار نو قبول کیتا. تے میرے آقا دا جانی شار سیدنا جریر نے اپنی جماعت دا ایک بندہ جدا نام ابو ارتاد سیدنا ابو ارتاد نو پیغمبر دی خدمت دے اندر روانہ کیتا. جا ابو ارتاد جا کے میرے پیغمبر نو خوشخبریاں سنا دے. سیدنا ابو ارتاد روانہ ہوئے نے میرے پیغمبر دی خدمت دے اندر آئے نے آن کے ساریاں خوشخبریاں بنائیاں. فرمایا کملی والے اونی دیر میں تواڈی خدمت دے اندر حاضر نہیں ہویا میری موجودگی دے اندر جنی دیر خارش گدا اونٹ نو جلا کے خاک نہیں کر دیتا جاندا اسی طرح سبوت نو تیس نیس کر دیتا گیا وے اس دا نام و نشان میں سا دیتا گیا. میرے پیغمبر نے 5 مرتبہ بنی احمس دے گھڑ سوارا واسطے بنی احمد دے شاہ سوارا واسطے اور انہاں دے گھوڑیاں واسطے 5 مرتبہ میرے پیغمبر نے خیر و برکت دی دعا کی.
فرمایا جس دن دا پیغمبر نے میرے سینہ تے ہاتھ رکھیا فرمایا اس دن دا میں ایسا شاہ سوار بنیا میرے مقابلے دا شاہ سوار میرے مقابلے دا شاہ سوار اور دور دور تکرا میرا مقابلہ بھی کوئی نہیں. گنیا اتار کے اندر رہنے والوں اے ہاتھ ہے میرے پیغمبر. اللہ پاک نے اے شان اے عظمت رکھی ہے میرے پیغمبر دے ہاتھ دے اندر. حضرات اے پیر میرا پیر آ ایتھے ہی بس نہیں ایک اور معجزہ دکھاواں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ پیار محبت نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. پہلے بات دیا بس منظر تینوں سمجھاواں. قبیلہ انصار دے دو قبیلے مدینہ دے اندر ایک اوس اور دوسرا خزرج. بنو قریظہ تو فارغ ہوئے تو بنو خزرج والے کہندے نے یا رسول اللہ جویں انصار دا قبیلہ اوس ساڈے تے فضیلت لے گیا کعب بن اشرف جڑا تہاڈا گستاخ ہے اینو انہاں واسلے جہنم کیتا ہے. آقا سانو بھی اجازت دیو. اے بنی خزرج والے کہہ رہے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اور اس دا قبیلہ بنو سلمہ دے 5 افراد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر کیندی اجازت سلام بن ابی الحقیق ابو رافع حجاز دے علاقے دے اندر رہن والا مکہ دا بڑا رئیس تاجر ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جڑے صف اول دے مخالف نے انہاں اندر شامل بہت بڑا تاجر ہے. باقاعدہ جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ایذا دیندے نے انہاں دی معاونت کردا ہے مدد کردا ہے. سپیشل جماعت تیار کروائی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑی ایذا دیندا تکلیف پہنچاندا ہے. اور مسلم دے اندر روایت میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انصار دے بنو خزرج دے بنو سلمہ دے 5 افراد نو ابو رافع دا سر قلم کرم واسطے بھیجیا اور انہاں دا سردار انہاں دے امیر سیدنا عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ. دنیا اتار دے اندر رہنے والوں اے حجاز دے اندر اپنے قلعے دے اندر محفوظ رہندا ہے اوتھے بیٹھدا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے 5 لوگاں دے افراد اور سیدنا عبداللہ بن عتیق کو انہاں دا امیر مقرر کیتا تے فرمایا جاؤ. کیوں وجہ میں تینوں دس دتی میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ایذا دیندا تکلیف پہنچاندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو صف اول دا مخالف ہے کہ جڑا بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دشمنوں دی معاونت کردا مدد کردا ہے. زمانے والے سیدنا عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو انصار دی شاخ خزرج دے قبیلے بنو سلمہ دے 5 افراد نے روانہ کیتا ہے انہاں دا نگران میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مینوں بنایا اسی چل دے گا جدو دے قلعے دے کولے پہنچے ادھر سورج غریب ہو گیا ادھر سورج غروب ہو گیا تو سورج غروب ہو گیا لوگ اپنے مال مویشی لا کے اندر پہ جاندے نے تے سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے ایسا کیو تسی اس جگہ تے رک جاؤ ایتھے ٹھہر جاؤ میں دربان دے تے کوئی تدبیر کراں گا تاکہ میں اندر داخل ہو جاواں میں کوئی چال چلاں گا تاکہ میں اندر داخل ہون دے اندر کامیاب ہو جاواں. ساتھی پیچھے ٹھہر گئے نے سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے میں چلدا قلعے دے قریب آیا دروازے دے کول آ کے اپنے آپ نوں میں کپڑیاں دے اندر انج چھپا کے بیٹھ گیا جویں کوئی کہے حاجت دے واسطے بیٹھدا وے. اے دو دربان دیاں نگاہاں میرے تے پئیاں کہندا او اللہ دے بندے جلدی اندر آ جا جے اندر آنا تے آ جا ورنہ میں دروازہ بند کر دیواں گا. سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے اے دربان دیاں میں آوازاں سنیاں نے میں قلعے دے اندر داخل ہو گیا تے میں لک کے حالات دا جائزہ لے رہا وا میں اندر دے حالات چیک پیا کرنا وا. اے دربان نے دروازہ بند کر کے چابیاں ایک کھونڈنی دے تے رکھ دتیاں نے. سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے میں جدو حالات دا جائزہ لیا حالات ویکھے آوے شام دا ویلا ہو گیا میں اگے بڑھیا چابیاں نو ہاتھاں دے اندر لیا چابیاں نو لین تو بعد میں دروازہ قلعے دا کھول دتا وے. اے دو بعد میں ابو رافع یہودی میرا آقا علیہ الصلوۃ والسلام دا جڑا دشمن اس بدبخت دا ارادہ کیتا فرمایا اے دے کول رات دا ویلا وے اے دے کول قصہ گو لوگ موجود نے
یہ اپنے خاص بالا خانے کے اندر بیٹھا وے داستان گو قصہ گو لوگ اندے کولے بیٹھے نے داستان سنائیاں جا رہی نے کسے سنائے جا رہے نے کائنات والے اے نبی دا جانی سارے دل کے اندر قسم لا کر کے آیا دل کے اندر ارادہ لا کر کے آیا اپنے آپ نال ایک عہد کر کے آیا اپنے آپ دے نال ایک وعدہ کر کے آیا ہے فرمایا جدو 10 دان دو لوگ اٹھ کے چلے گئے انہیں اپنے کمرے دے ولے جانا شروع کر دیتا زمانے والے ہو نبی دا جانی سار بیان کر گئے اندے کمرے ککرا پہنچن دے واسطے میں جتنے کمرے کھول دا وا انہاں نو اندروں لاک کر دینا دروازہ بند کر دینا وا فرمایا میرے دل دے اندر خیال میرے دل دے اندر میرے ذہن دے اندر خیال میرے دل دے اندر سوچ اندے آن ککرا اگر قلعے والیاں نو میرا علم بھی ہو گیا اگر قلعے والیاں نو میرا پتہ چل گیا میرے تکرا پہنچ دیا اس ظالم دا میں کام تمام کر دیواں گا اینو جہنم واصل کر دیواں گا سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے آخر چل گیا میں ان دے کمرے کے اندر داخل ہو گیا اینے رات کی تاریکی چھائی ہوئی ہے اے اپنے کمرے دے اندر اپنے بیوی بچیاں دے اندر ستا ہوا فرمایا مینوں علم کوئی نہیں اے بدبخت کیڑی شے تے لیٹیا ہوا فرمایا میں آواز دیتی اے برا فے کہنے لگا جب انہیں آواز سنیے کہنے لگا کون ہے فرمایا میں تلوار دے نال اے اتے چڑھ ڈوڑیا حملہ کیتا انہیں چیخ ماری فرمایا میرا دل دخل گیا میں اپنے آپ تے قابو نہ پاس گیا میں کمرے دے وچوں باہر آ گیا فرمایا تھوڑا جا ٹائم گزریا تھوڑا جا وقت گزریا ٹائم گزریا میں دوبارہ کمرے دے اندر داخل ہویا میں پوچھیا ابو رافع ایک کیسی آواز ہے ایک کس طرح دی آواز ہے کہنے لگا تیری ماں کے نخارت پائے میرے تے کسی نے جان لیوا حملہ کیتا فرمایا میں آواز سنی تے میں سمجھ گیا پھر میں ایسا چر دوڑیا اندے تے حملہ کیتا مینوں یقین ہو گیا ہے کہ اینو میں زخمی کر دیتا لیکن میں نہیں جانیا اے واصلے جہنم ہویا کہ نہیں فرمایا ادے پیٹ دے اوتے میں تلوار رکھ دے اپنا وزن دے اوتے ڈال دیتا مینوں یقین ہو گیا ادا کلا کما ہو گیا اے واصلے جہنم ہو گیا سیدنا عبداللہ بن عتیق فرماندے نے اس تو بعد میں بالا خانیاں تو تھلے اترنا شروع کر دیتا چاندنی رات میں سیڑھیاں اتریا میرے ذہن کے اندر سیڑھیاں ختم ہو گئی فرمایا میرا پاؤں پھسل گیا تو میں ڈگ پیا میری پنڈلی ٹوٹ گئی لیکن میں ہمت نہیں ہاریا اپنا امامہ اتاریا اپنا امامہ اتار کے فرمایا مضبوطی دے نال اپنی پنڈلی نو بن لیا دے زمانے والے ہو نبی دے جانی سار دا اے محبت بڑا انداز دیکھنا فرمایا میں قلعے دے دروازے تے آ کے بیٹھ گیا فرمایا اونی دیر میں قلعہ نہیں چھڈنا جنی دیر اپنے کنا دے نال نہ سن لوا جنی دیر 100% یقین نہ ہو جائے اس بعد وقت نو میں جہنم واصل کیتا کہ نہیں فرمایا میں دروازے کے قریب آ کے بیٹھ گیا ادھر صبح دا ویلا ہویا مرغ نے صبح دی اذان آکھیے ایک اعلان کرنے والا آیا قلعے دی فصیل تے چڑھ کے نے اعلان کیتا میں حجاز دے تاجر ابو رافع دی موت دا اعلان کرنا وا نبی دے جانی شار فرماندے نے جب اعلان سنیا ہے میں جلدی دے نال اپنے ساتھیاں دے کولے آیا میں کہ ساتھیو آؤ ٹر چلیے اللہ پاک نے انہوں جہنم واصل کروا دیتا ہے اس بعد وقت نو جہنم واصل کروا دیتا ہے فرمایا نبی دے جانی سارا نے میریاں گلاں سنیاں نے میرے نال ٹر دے آئے نے اسی چل دیاں جب پاک پیغمبر دی خدمت کے اندر آئے ہاں میں سارا واقعہ اپنے پاک پیغمبر دے اگے گوشو گزار کیتا میں سارا واقعہ بیان کیتا میں حالات سارے بیان کیتے صدقے قربان جاواں میں دسیا سنیا اس طرح میری پنڈلی ٹوٹ گئی ہے میرے پاک پیغمبر فرماندے نے اے جانی سارا کوئی بسو تری چلا کا اپنا پاؤں پھیلانا فبسو تری جلی میں اپنا پاؤں پھیلایا فمسخا میرے پیغمبر نے انہوں چھویا اپنا دست مبارک دے دلایا فکأنہا لم اشتکیہا کتو فرمایا رب کعبہ کی قسم ہے میرے پیغمبر نے ہاتھ
ہاتھ لایا ہے درداں انج ختم ہو گئیاں نے کدی زندگی وچ ہویا ہی نہیں۔ فرمایا میرے پیغمبر نے فرمایا ابسط رجلا کا، اے صحابی اپنا پاؤں پھیلا، فبسطت رجلی میں پاؤں پھیلایا فمسحا، میرے پیغمبر نے میرے پاؤں نے اس جگہ نو چھویا جڑی ٹوٹی ہوئی سی درد والی جگہ، فکأنہا لم اشتکیہا کتو، فرمایا وہ جگہ انج ہوگی جویں زندگی چ شکایت یہ شفاء وہ ہاتھ لگیا پیڑا مکھیاں نے، ہاتھ لگیا پیڑا مکھیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، ہاتھ لگیا پیڑا مکھیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بکا مکھیاں نے لشکیر دیا کہ آبادا بدر منیر دیا، او کہ آبادا بدر منیر دیا، ہاتھ لگیا پیڑا مکھیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، مکھیاں پکھانے لشکیر دیا کہ آبادا بدر منیر دیا، آ ویکھنا لب لگے تے پیڑا مک جان، او لب لگیا پیڑا مکھیاں نے، ہاتھ لگیا پیڑا مکھیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، مکھیاں پکھانے لشکیر دیا کہ آبادا بدر منیر دیا، کہ آبادا بدر منیر دیا، اوٹی جھکی تو میں پگوارا، کہنا دی لوگو رب کعبہ کی قسم اٹھا کر کے کہنا جڑے کہندے نے پیغمبر دی شان بیان نہیں کر دے، میرے پیغمبر دی عظمت بیان نہیں کر دے، انہوں لیا کے صحیح نہ میرے سامنے بٹھا دے صحیح نہ اے میرا میسج پیغام دے دے، اوٹی جھکی تو میں پگوارا، او کلی پگ نہیں سارا جگوارا، اوٹی جھکی تو میں پگوارا، کلی پگ نہیں سارا جگوارا، کیا بطل شیمد ویر دیا کہ اشانہ بدر منیر دیا، کہ اشانہ بدر منیر دیا، آنا آ میں اپنے پیر دا کن تعارف کرا رہا ہاں، شان سنا رہا ہاں اپنے پیر دی، اب لوگ کہندے نے میرا پیر فلائے میرا پیر فلائے، کہ بعض لوگ سانو تانے دیندے نے اے تے بے مرشد نے انہاں دا پیر کوئی نہیں، آ میں اپنے پیر دا تعارف تیرے سامنے پیش کر رہا ہاں، پیر محمد میرا پیر، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، تیرا بھی کوئی ایسا ہے مینوں بھی دکھا لے، مینوں بھی دکھا لے، آ میرا پیر میرا پیر، جگ دے اندر دعویٰ کرنا چاہنا وا، اعلان کرنا چاہنا وا، اگر کسی دا پیر ایسا کہے میرے پیر دے نال تیرے پیر دی نسبت نہیں ہے، میرے پیر دے نال زمانے دے اندر کسی دا مقابلہ نہیں، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، تیرا بھی کوئی ایسا ہے مینوں بھی دکھا لے، مینوں بھی دکھا لے، میرا پیر محمد جیڑا صلی اللہ علیہ وآلہ آلہ واصحابہ وسلم، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، تیرا بھی کوئی ایسا ہے مینوں بھی دکھا لے، میرا پیر او پیر جس نے چلنوں سی چیریا، میرا پیر او پیر جلے چلنوں سی چیریا، انگلی چکیتی فٹ ہویا لیر لیریا، میرا پیر او پیر جن چلنوں سی چیریا،
انگلی چکیتی فٹ ہویا لیر لیریا اپنے دی پیر دا کچھ اپنے دی پیر دا چو دس مینو حالے کچھ اپنے دی پیر دا چو دس مینو حالے میرا پیر محمد جڑا آیا منا دلا صلی اللہ علیہ وآلہ وسلم میرا پیر محمد جڑا آمینہ دلالے میرا پیر پترالو کلمہ پڑھا گیا میرا پیر پترالو کلمہ پڑھا گیا سیر آسمانوں کر کے راتوں رات آ گیا ہے کوئی زمانے دے اندر ایسا پیر تے لیا کے بخاوے کہ جب کھا نہیں سکتا پھر میں تینوں دعوت دینا آجا تو اس پیر دا مرید بن جا جس پیر جا زمانے دے اندر پیر نہیں میرا پیر پترالو کلمہ پڑھا گیا سیر آسمانوں کر کے راتوں رات آ گیا سیر آسمانوں کر کے راتوں رات آ گیا قرآن جی نعمت بخشی رب ذوالجلال میرا پیر محمد جڑا آیا منا دلال میرا پیر محمد جڑا آمینہ دلال فاطمہ دا بابا نانا حسن و حسین دا فاطمہ دا بابا نانا حسن و حسین دا ول دس گیا سانو رین سین دا دنیا نو ول دس گیا رین سین دا فاطمہ دا بابا نانا حسن و حسین دا دنیا نو ول دس گیا رین سین دا ریا رین سین دا تار گئیاں قسمتا تار گئیاں قسمتا جو رل بیٹھنا لے میرا پیر محمد جڑا آیا منا دلال صلی اللہ علیہ وآلہ وسلم میرا پیر محمد جڑا آمینہ دلال پڑھ کے قرآن ویکھو شان میرے پیر دا پڑھ کے قرآن ویکھو شان میرے پیر دا نبیاں دے وچوں موتی آخری نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا پڑھ کے قرآن ویکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جے اخیر دا موتی جے اخیر دا صدیقت عمر سٹے صدیقت عمر سٹے پالو پال نالے میرا پیر محمد جڑا آیا منا دلال صلی اللہ علیہ وآلہ وسلم اور سن شان میرے پیر دی میرا پیر محمد جڑا آمینہ دلال او سن لو او لوکوے وہابیہ دا پیر جے او سن لو او لوکوے وہابیہ دا پیر جے بشیر تے نصیر نالے بدر منیر جے بشیر تے نصیر نالے بدر منیر جے تو سانو چنگا کہہ باویں کٹ سانو گالے میرا پیر محمد جڑا آمینہ دلال آمینہ دلال رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا زمانے والے ہو میرے پیر جیا زمانے دے اندر پیر نہیں ہے میرے پیر جیا زمانے دے اندر اللہ نے بنایا کوئی نہیں اے دے جیا آیا کوئی نہیں اے سب تو انوکھا پیر ہے اے دی شان دا کوئی نہیں اے دے مقام دا کوئی نہیں اے دیا انگلاں دا کوئی نہیں اے دیا کسی چیز دا مقابلہ نہیں ہے میرے پیغمبر دے ہاتھ اج میں آقا علیہ الصلوۃ والسلام دے
ہاتھاں دے بارے تینوں دسنا چاہنا اپنے پیر دی شان تینوں سنانا چاہنا وا بدر منیر دی شان تینوں سنانا چاہنا وا اے او ہاتھ او گھٹ اگر کھانے کے اندر میرے آقا ڈال دینا اللہ برکتاں ڈال دیندا ہے اگر پانی دے اندر ڈال دیون اللہ پانی دے چشمے جاری کر جائے اگر ہڈی ٹوٹی تے لگ جائے درداں مک جاندیاں نے ہڈیاں جڑ درداں بھی مک جاندیاں ہڈیاں اور سیدنا عبداللہ بن عتیق فرماندے میرے پیغمبر نے جدوں دا ہاتھ لایا فرمایا اس طرح ہڈی ہو گئی کہ زندگی دے اندر کیویں شکایت یہ سیدنا عبداللہ بن عتیق دا شان مقام کہ میرے آقا علیہ السلام نے محبت دے نال حضرات ایتھے ہی بس نہیں آئیے اگے بڑھیے اے حج میرے تیرا محبوب پیغمبر جناب محمد پیار دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایڈا سچا پیر کعبہ دے رب دی قسم جڑی بکری دودھ دے قابل نہیں نہ رہندی میرا پیر ہاتھ لگاوے او بکری بھی دودھ ہو او بکری بھی دودھ ہو جاوے آ گل اختصار دے نال سناؤ میرے آقا علیہ السلام ہجرت دا سفر کر کے جدوں ام معبد دے خیمے دے کولے پہنچے کہ بھوکا لگیاں ہویاں نے تے سفر لمبا کردیاں کراندیاں جدوں اجازت لئیاں ام معبد دے کولوں پوچھیا تے کدی میرے آقا علیہ السلام دا چہرہ ویکھدیاں رہ گئیاں جدوں سوال ویکھیا تے کہن لگیاں او بکری جڑی ٹر نہیں سکدی چل نہیں سکدی ریوڑ دے نال نہیں جا سکدی سی دودھوں دین لگی لاغر ہوگی ہن دودھ دے بھی قابل نہیں فرمایا ماں جی تسی اجازت دینا تہاڈا کہ میں ایسا پیر میرا پیر سچا جگدا ہے پیر سجنا اے میرا پیر سچا جگدا ہے پیر سجنا جدے نام نے کلیجا دتا چیر سجنا اے میرا زمانے دے اندر ایسا پیر نہیں ہے نہ کوئی اللہ دی رحمت دے نال وکھا سکدا کیوں نہیں وکھا سکدا رب نے دے نال دا بنایا ہی کوئی نہیں نہ اس تو پہلے اے جو آیا نہ قیامت دیاں دوبارہ ٹھکرا آ سکدا ہے میرا پیر سچا جگدا ہے پیر سجنا جتے نام نے کلیجا کیتا چیر سجنا مینوں لئی نہ پیرو انہاں خیراں دے وچ دل لگدا ہے محمد دے پیراں او دل لگدا ہے محمد دے پیراں دے وچ میں قال اللہ قال الرسول منے آئے او میں قال اللہ قال الرسول منے آئے شرک و بدعت دا پت خود آپ بنے آئے او میں قال اللہ قال الرسول منے آئے شرک و بدعت دا پت خود آپ بنے آئے شر چھڈ کے حصہ لیا خیراں دے وچ دل لگدا ہے محمد دے پیراں دے وچ اس زمانے دے اندر رہن والے سیدنا ابو بکر بھی نال نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں میں محبت کول اجازت لئیاں کہ مائی بڑی پریشان ہے یہ بکری دودھ دے قابل نہیں ہے نہ دودھ دے سکدی تے نہ دودھ دین دے قابل بلا جڑی دودھ دینا بند کر گئی ہے یہ تے تھنا جندر دودھ کیویں دے گا کیویں آئے گا کیویں دودھ آئے گا فرمایا ماں جی اجازت دینا تیرا کم ہے کہ دودھ تھنا دے اندر اتارنا اس رب رحمان دا کم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام صدقے قربان جاواں لوگو ایک ایسا پیر ہے جڑا ہاتھ لاوے برکتاں ہی برکتاں پہ جان جتے جاوے تے رحمتاں ہی رحمتاں نے ایسے پیر دا تمہیں مرید بن جا میں کہنا ایسے پیر دا مرید بن جا کہ مرید بھی سچا مرید بن جا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اجازت دتیاں نے مائی بھی بڑی پریشان ہے مائی بھی بڑی حیران ہے اللہ تو دے گا کیویں کو دے گا کیویں ایڈے سونے چہرے والے لیکن قربان جاواں جے میرے گھر دے اندر کوئی چیز کھندی میں تواڈے تو باہر دینگی اج تے گھر دے اندر بھی کوئی نہیں پہلے بھی مہمان دے مہمان نوازیاں کرنیاں لیکن اج ایڈے سونے مہمان آئے نے لیکن گھر دے اندر کوئی نہیں میرے پاک پیغمبر نے اجازت لیا
لینا تے ماں جی نے اجازت دے دیا یہی ہاتھ رسول دا یہی میرے پیغمبر دا ہاتھ برکت والا یہی برکات مصطفیٰ یہی معجزات مصطفیٰ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بسم اللہ پڑھ کے ہاتھ پھیرے آئے کہ تھنا نو ہاتھ لایا ہوا نہ دودھ دے نال پڑ گیا لکھن والیا پھر لکھیا اتنا دودھ دیتا اتنا دودھ اس تو پہلے اتنا دودھ نہیں دیتا میرے آقا نے خود پیتا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سیر ہو کے رج کے دودھ پیتا رج کے دودھ پیتا گدیاں اتار کے اندر رہنے والے اردا گرد آنے والوں قرآن اور سنت پروانے ہو ایسا نور ہدایت ہے آقا میرا ایسا نور ہدایت ہے آقا میرا در تے جیڑے بھی آئے ستارے بن گئے ایسا نور ہدایت ہے آقا میرا در تے جیڑے بھی آئے بن ستارے گئے چن جو ٹکڑے ہویا آیا تو کے شجرے گیتی پتھراں گواہی مٹھی دے اندر پانی انگلیاں چو ایسا پانی انگلیاں چو ایسا جاری ہویا پیاس بجھ گئی ہو سیر سارے گئے پیاس بجھ گئی ہو سیر سارے گئے ایسا بن کے آیا بن کے ایسا نور ہدایت ہے آقا میرا ایسا نور ہدایت ہے آقا میرا در تے جیڑے بھی آئے من ستارے گئے در تے جیڑے بھی آئے من ستارے گئے کہ گل سننا گل سن لا میں پیار محبت دے نال کہنا چاہنا وا نام سوہنا ہے اس دا تن میمہ والا محمد کے اندر ایک ڈبل میم تے ایک مشدد میم ایک سنگل میم ٹوٹل 3 میمہ نے نام اس دا نام سوہنا ہے اس دا 3 میمہ والا نام سوہنا ہے اس دا 3 میمہ والا بڑیاں تکریمات تعظیماں والا اس دا اسم جندہ اسم گرامی نچمن لگی میرے ہونٹاں دے مل دے کنارے گئے جندے اسم گرامی نچمن لگی میرے ہونٹاں دے مل دے کنارے گئے ایسا نور ہدایت ہے آقا میرا در تے جیڑے بھی آئے بن ستارے گئے در تے جیڑے بھی آئے بن ستارے گئے ابو بکر و عمر عثمان و علی ایتھو اشرا مبشرہ نو عظمت ملے ابو بکر و عمر عثمان و علی ایتھو اشرا مبشرہ نو عظمت ملے جنہ اقرار کیتا بلندی ملی جنہ انکار کیتا او مارے گئے ایسا نور ہدایت ہے آقا میرا در تے جیڑے بھی آئے بن ستارے گئے میرے آقا نے تیرے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا دست مبارک اوہی ہاتھ جڑا عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی لات تے لگا تے شفاواں بھی مل گئیاں، ہڈیاں بھی جڑ گئیاں، درداں بھی دور ہو گئیاں۔ یہی ہاتھ جدو پانی کم ہو جائے میرا آقا برتن دے اندر ڈالے اللہ چشمے جاری کر دے وے، یہی ہاتھ جدو معبد دی بکری نو لگا بکری تندرست بھی ہو گئی تے دودھ بھی ہو گئی۔ اے میرے پیغمبر، اے برکات مصطفیٰ، میرے آقا علیہ السلام دے ہاتھ دیاں برکات معجزات مصطفیٰ گواہ جو میں گناہگار نے سنایا تسی سنیا، اللہ میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور میرے آقا علیہ السلام دے معجزات دا سلسلہ رکیا نہیں، انشاءاللہ آئندہ خطبات الجمعہ المبارک دے اندر بھی بیان کراں گا۔ سارے ساتھیاں نو پیار محبت دے نال دعوت دیاں گا، کوشش کریا کرو کہ ٹائم دے نال وقت دی پابندی کردا ہویا مسجد دے اندر پہنچیا کرو۔ اللہ تعالی میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔